یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ محترم معزز حاضرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ادی محفل پاک اس تھوڑے پنڈ خلیل پور کوٹھیاں دے اندر انعقاد پذیر ہے۔ محترم جناب محمد قدیر مرحوم دی سال ثواب واسطے بھائی محمد ندیم صاحب، بھائی محمد وسیم صاحب اور بھائی محمد عظیم صاحب، بھائی محمد حمزہ صاحب، انہوں نے اپنے والدین دے سال ثواب واسطے اس محفل دا انعقاد کیا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرما کے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ مرحوم دی قبر نو جنت دے باغ دے وچ باغ بنائے۔ میں تقریر بلا تمہید شروع کرن لگا کیونکہ اس تو بعد خصوصی خطاب جڑا خطیب ذیشان، خطیب دل پذیر حضرت علامہ مولانا محمد زاہد ندیم سلطانی صاحب دامت برکاتہم العالیہ تشریف لے کے آن والے نے، انشاءاللہ انہوں دا خصوصی خطاب سماعت کرانگے۔ قرآن کریم دی آیت کریم پڑھنے دے شرف حاصل کیتا۔ خالق کائنات نے ارشاد فرمایا، انشکر لی والی والدیک الی المصیر۔ اللہ فرمانے کہ میرا بھی شکریہ ادا کرو، والی والدیک اور اپنے والدین دا بھی شکریہ ادا کرو، الی المصیر۔ اللہ فرماندے کہ تسی لوٹ کے تے میرے کول آنا ہے۔ اس آیت کریمہ کے اندر اللہ کریم نے ارشاد فرمایا کہ میرا بھی شکریہ ادا کرو اور اپنے والدین دا بھی شکریہ ادا کرو۔ اپنے شکریہ تو بعد اللہ کریم نے والدین دا شکریہ رکھے ہے، اور قرآن کریم کے اندر ایک جگہ دے ہوتے نہیں، کافی مقامات دے ہوتے اللہ کریم نے جتھے اپنا ذکر کیتے اپنی عبادت دا ذکر کیتے، اور نال ہی اللہ کریم نے ماپیاں دے نال حسن سلوک دا حکم دیتے، اپنی عبادت دے نال ہی والدین دا حسن سلوک دا حکم دیتے، اپنی عبادت دے نال والدین دا بھی ذکر کیتے۔ قرآن کریم کے اندر مختلف مقامات دے ہوتے، اور والدین او ہستیاں نے ایسیاں رب دیاں نعمتیں نے کہ والدین دنیا تے ہون تے انہاں دے دنیا دے ہوتے سہ ہوندے نے، لیکن پوچھو انہاں دے کول جنہاں دے والدین چلے گئے نے، اور انہاں دے کول پوچھو جنہاں دے والد صاحب دنیا چھڑ کے دے چلے گئے نے کہ والدین دے نال زندگی دی بہار کس طرح ہوندی ہے اور والدین دے بغیر زندگی کس طرح گزردی ہے، والدین دے بغیر زندگی کس طرح گزردی ہے۔ جگہ تھوڑی توجہ ہے تو پھر میں قرآن پڑھ دیا والدین دی شان دے اندر، جبھی جنہ دی ہے تھوڑے اچھی ہاتھ چوک کے کہوں ہاں سبحان اللہ۔ آپ پیچھے والے جڑے حضرات بیٹھے ہو جے اگر مہربانی ہو سکے تو تھوڑا تھوڑا قریب آ جاؤ تاکہ آن والے مہمان نے جڑے انہوں نے تکلیف نہ ہوئے، اور اے اگلیاں صفحاں پر کرنا، اگلیاں صفحاں دے اندر بیٹھنا اے صحابہ کرام دا معمول سی کہ پہلیاں صفحاں نو اگلیاں نو مکمل کر دے ہوندے سن تے پھر جڑا پیچھے ہوندا سی تے وہ پیچھے بیٹھدا سی۔ لہٰذا تمام دوستانوں گزارش ہے کہ آگے تشریف لے ہو۔ پڑھاں قرآن بھائی۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا۔ اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا يسألونك ماذا يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين۔ اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تعبدوا إلا
إياه وبالوالدين إحسانا. اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی ولوالدیک الی المصیر. ان تمام آیات دا جے اگر ترجمہ کیتا جائے نا تو ترجمہ ہی بندہ ہے کہ ان تمام آیات دے اندر اللہ کریم نے والدین دی عظمت نو بیان کیتا ہے، والدین دے مقام نو بیان کیتا ہے، والدین دی شان نو بیان کیتا ہے. اور اللہ کریم نے پہلا اپنی عبادت دا ذکر کیتا، عبادت دے نال ہی اللہ کریم نے والدین دا ذکر کیتا. عرض کیتی یا اللہ سانو ایک گل تے سمجھ لگ گئی ہے کہ تو اپنی عبادت دا ذکر کیتا ہے اور اس تو بعد والدین دی شان دا ذکر کیتا ہے، والدین دی شان تے سمجھ دے اندر آ گئی ہے. عرض کیتی یا اللہ ایک گل سمجھ دے اندر نہیں ہے کہ پہلا اپنی عبادت پھر ماپے رکھے نے، اپنی عبادت دے نال ہی ماپیاں دا ذکر کیتے. ایدی وجہ کی ہے اللہ کریم نے فرمایا کہ میں لوگوں نو دسنا چاہنا کہ جے اگر میری عبادت کرو گے تے ماپیاں دے نافرمان ہوو گے تے اللہ فرماندے اے نہ سمجھا جے کہ ساڈیاں عبادتاں قبول ہیں. اللہ نے فرمایا کہ پاویں تو تہجد گزار ہوئیں، عبادت گزار ہوئیں، تیرے قدے بھی اسراق تے نفل بھی قضا نہ ہون، تیرے چاشت تے نفل بھی قضا نہ ہون. اللہ فرماندے تیرے صلاۃ الاوابین بھی قدے قضا نہ ہون، پاویں سارا دن ہی تسبیح پڑھدا رہیں، سارا دن تسبیح دے اندر گزار دیویں تے اللہ فرماندے جے اگر ماپیاں دا نا فرمان ہے نا تے میں نو تیریاں تسبیحاں دی تیریاں عبادتاں دی ضرورت نہیں. اللہ فرماندے میں عبادت بھی او دی قبول کراں گا جیندے دل دے اندر ماپیاں دا پیار ہوئے گا. عبادت بھی او دی قبول ہونی ہے جیندے دل دے اندر ماپیاں دا پیار ہونا ہے. عبادت اللہ فرماندے او دی ہی قبول کراں گا جیڑا ماپیاں دا بھی فرما بردار ہوئے گا، جیڑا ماپیاں دا ہوئے گا نا فرمان. اللہ فرماندے او دے کوئی سجدے قبول نہیں، او دیاں عبادتاں قبول کوئی نہیں، او دیاں تسبیحاں بھی قبول کوئی نہیں. اور ماپیاں دی شان ایسی کہ اس شان نو اللہ کریم نے اپنی کلام قرآن کریم دے اندر بیان کیتا ہے اور مصطفیٰ کریم نے اپنے فرمان دے اندر بیان کیتا ہے. مصطفیٰ کریم نے اپنے فرمان دے اندر بیان کیتا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر کوئی بندہ ویکھنا چاہتا ہے کہ رب میرے تے راضی ہے کہ ناراض ہے تو میرے آقا نے کلیہ ایک کوئی دسے ہے، طریقہ ایک کوئی ہی دسے ہے. اب ماشاءاللہ انہا بندے پنڈال دے اندر تشریف فرماؤ پاؤں کہ جنہ تہجد گزار ہوئے، جنہ عبادت گزار ہوئے، 5 وقت نمازی ہوئے، کوئی بندہ گارنٹی نال کہہ سکتے کہ جی رب میرے تے راضی ہے؟ کوئی بھی بندہ گارنٹی نال نہیں کہہ سکتا کہ رب میرے تے راضی ہے. پر نبی کریم علیہ السلام نے ایک ہی طریقہ دسے ہے، ایک ہی کلیہ دسے ہے. وہ طریقہ کیڑا ہے کہ جے اگر کوئی بندہ ویکھنا چاہتا ہے کہ رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، وہ طریقہ سنا دیں بھائی. اچھا بھی تسی سبحان اللہ ویسے بول نہیں رہے تے سبحان اللہ ہے نا جڑی اے بولن نال بندہ ویسے مر نہیں جاندہ تے جی اگر مر بھی جائے سبحان اللہ بول جاندے پھر اس تو سونی موت ہوئی کے لیے سکتی ہے، اس تو چنگی موت ہے ہی کوئی نہیں. اور سبحان اللہ دا معنی ہے کہ اللہ پاک ہے. جے اگر اسی آکھیے اللہ پاک ہے تے پھر بھی رب پاک ہے، جے اگر نہ آکھیے تے رب پھر بھی پاک ہے. پر جدو اسی بار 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 محفل دے اندر جا کے تے سبحان اللہ کہنے ہیں کہ یا اللہ تو پاک ہے، تو پاک ہے، تے اللہ فرماندے فرشتے ہو ویکھیا جی میریاں بندیاں نو کٹھیاں اجتماع بنا کے تے بیٹھنے تے سبحان اللہ کہیں جا رہے ہیں. اللہ فرماندے میں تے ویسے ہی پاک ہاں. اللہ فرماندے ہون فرشتے ہو گواہ ہو جاؤ جننے بھی بندے میں نو پاک کہہ رہے ہیں تے میں بھی انہاں نو پاک کر چھڑے ہیں، میں بھی انہاں نو پاک کر چھڑے ہیں. اچھی بولو گے سبحان اللہ؟ تھوڑا ہاتھ چک کے کہو میری تسلی ہو جائے بھئی. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر کوئی ویکھنا چاہتا ہے کہ رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، میرے آقا نے ایک کوئی طریقہ دسیا ہے، ایک کوئی کلیہ میرے آقا نے دسیا ہے. میرے آقا نے فرمایا اگر کوئی ویکھنا چاہتا ہے رب راضی ہے کہ ناراض ہے،
میرے آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد. میرے آقا نے فرمایا اگر کوئی ویکھنا چاہتے رب راضی ہے کہ ناراض ہے، میرے آقا نے فرمایا اپنے والدین دا چہرہ ویکھ لے، اپنے والدین دے چہرے وال نظر کر لے. میرے آقا نے فرمایا جے اگر او دا ماں باپ راضی ہے سمجھ لے رب بھی راضی. میرے آقا نے فرمایا اپنے ماں باپ دا ویکھ لے چہرہ، جے اگر ماں باپ ہونا راضی سمجھ لے رب بھی راضی ہے. جے اگر ماں باپ ہونا ناراض، میرے آقا نے فرمایا پھر سمجھ لے کہ رب بھی ناراض ہے کیونکہ ماں پہ ناراض ہیں، ماں پہ ناراض ہیں. ہن عید دے دہاڑے گزرے نے نا تے ہر بندہ ہی خوشیاں پیا مناندا سی، ہر بندہ ہی ایک دوسرے نو عید دے مبارکاں پیا دیندا سی تے ہر بندہ ہی کہندا سی کہ یار تینوں عید مبارک تے چنگے تے سونے کپڑے بھی پے سن. ہر بندے دے چہرے دے اوتے تے خوشی دے اثار سن. پر او بھی بندے تسی ویکھے ہونے نا جنہاں دے والدین چلے گئے سن تے او قبراں دے اوتے جا کے پہ روندے سن، قبراں دے اوتے جا کے پہ روندے سن. انہاں عید بھی نہیں منائی یار، عید پڑھ کے تے جا کے تے قبراں اتھے بہ کے تے رو رہے سن. اس واسطے رو رہے سن کہ آج سارے تے نظر آ رہے ہیں پر ساڈا باپ نظر ہی کوئی نہیں آ رہے. اس واسطے رو رہے سن کہ آج باپ دی قبر دی مٹی تے ویکھنا نصیب ہے پر باپ دی چہرے دی زیارت نہیں ہو رہی. عام چہرہ کوئی نہیں. نبی کریم علیہ السلام نے اشار فرمایا اگر کوئی بندہ کسے دا دل کرے کہ میں مقبول حج دا ثواب لواں تے نبی کریم علیہ السلام نے اشار فرمایا ماں باپ دا چہرہ محبت دے پیار تے شفقت دے نگاہاں نال ویکھ لے. میرے آقا نے فرمایا کہ جدوں ماں باپ دا چہرہ محبت دیاں پیار دیاں تے نگاہاں شفقت دیاں نال ویکھے گا نا تے میرے آقا نے فرمایا او پاویں کائنات دی جس نکر دے اندر بھی ہوئے گا جدوں ماں باپ دا چہرہ محبت نال ویکھے گا نا تے میرے آقا نے فرمایا رب انہوں مقبول حج دا ثواب دے دے گا. مقبول حج دا ثواب او حج جڑا قبول کیتا ہویا ہوئے گا. اب بندے حج کران واسطے جاندے نے حج صاحبان اللہ تعالیٰ تھانوں مینوں ساریاں نوں نصیباں دے اندر کرے. بندے حج کران واسطے جاندے نے جدوں واپس آندے نے تے کدے جا کے دے اودے کول پوچھیا جے بھی تو حج کر کے واپس آیا سارے ارکان مکمل ادا کر کے واپس آیا ہے تیرے کول کوئی گارنٹی کوئی پروف کوئی کاغذ ہے کسی نے گارنٹی دیتی ہے بھی تیرا حج قبول ہے تے او اے ہی کہے گا کہ یار کر کے تے آ گیا ارکان بھی مکمل کیتے نے سارے ارکان ادا کر کے تے میں آ گیا اس ساریاں اداواں اپنا کے تے میں آ گیا اگے مینوں پتہ نہیں کہ قبول ہویا کہ نہیں. بندہ گارنٹی نہیں دے سکتا کہ میرا حج قبول ہے پر میرے آقا نے فرمایا ماں باپ ایسیاں عظیم شخصیتاں نے میرے آقا نے فرمایا محبت نال صرف چہرہ ہی ویکھ لو تے پیار دے نگاہاں نال ویکھ لو تے اوتھے بیٹھے مقبول حج دا ثواب بیٹھیاں ہی مقبول حج دا ثواب ہے. پر اے حج دے ثواب تے انہوں ہی لبنے نے جنہاں دے والدین ہون گے جنہاں دے ماں پہ جون دے ہون گے جنہاں دے نہیں ہون گے تے او ثواب کس طرح حاصل کرن گے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ماواں والے ماواں والے اے ماواں دے کول فریاد لے جاندے پر مویا ماواں والے را اپے چپ کر جاندے اے مویا ماواں مویا ماواں والے را اپے چپ کر جاندے. ایک دن ابو جہل نے میرے آقا نو پتھر ماریا میرے آقا دی پیشانی مبارک زخمی آ گئی. میرے آقا روندیاں روندیاں بیت اللہ دے اندر آ گئے.
میرے آقا بیت اللہ دے اندر آکے ایک نکر دی ٹیک لگا کے بیٹھ گئے میرے آقا بیت اللہ دی نکر دے اندر بیٹھ کے را رہے اپنا غم اللہ نو سنا رہے اپنا دکھڑا اللہ نو سنا رہے عرض کر دینے یا اللہ میں انہوں تیری وحدانیت دی تبلیغ پیا کرنا میں تے تیری وحدانیت متعلق پیا دسنا لیکن لوگ میں نو ستا دینے لوگ میں نو تکلیفاں دینے لوگ میرے تے ظلم و ستم کر دینے لوگ میں نو پتھر مار دینے میرے آقا اللہ نو اپنا غم سنا رہے اپنا دکھڑا اللہ نو سنا رہے میرے آقا سارا دن بیت اللہ کے اندر بے کے روندے رہے ادھر حضرت امیر حمزہ میرے آقا دے چچا جان جدو شام نو شکار کر کے واپس ہی جدو آپ گھر کے اندر داخل ہوئے نے نوکرانی نے کھانا سامنے رکھے آئے جدو کھانا سامنے رکھے آئے نوکرانی دے اتھروں پہ ٹک دینے حضرت امیر حمزہ نے فرمایا کہ ہویا کی کہن لگی روانا تے ہور کی کرام آج میں بیت اللہ کول گزری میں ویکھیا سونے نبی بیت اللہ دے اندر بے کے را رہے حضرت امیر حمزہ نے فرمایا کہ سونے نبی نو ہویا کی نوکران کہن لگی کہ سنیے ابو جال نے مارے سونے نبی دی پیشانی زخمی ہو گئی حضرت امیر حمزہ دخون کھولیا آپ نے کھانا اتھے ہی رکھے آئے آپ نے فرمایا کھانا ادو ہی کھانا آئے جدو سونے دا بدلہ لے کے ہونا ہے حضرت امیر حمزہ سیدھے ابو جال دی حویلی ویکھیا ابو جال دوستان دے اندر بیٹھا ہے حضرت امیر حمزہ نے آکے ایک کوئی وار کیتا ابو جال دا سر زخمی کیتا ہے ابو جال دا سر زخمی کر کے سونے نبی کو لانگے آگے سونے نبی نو جفا مار لے آئے تے سونے نبی روئی جا رہے نے سونے نبی رو رہے نے حضرت امیر حمزہ فرما دینے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا سونے رونا سونے میں تے بدلہ لے کے آگیا میرے آقا نے فرمایا کہ اے چچا جان آج کاش اگر میرا باپ عبداللہ زندہ ہوندا کوئی مینو یتیم سمجھ کے نہ مردا آج اگر میرا باپ عبداللہ زندہ ہوندا کوئی مینو بے سہارا سمجھ کے نہ مردا آج اگر میرا باپ عبداللہ زندہ ہوندا کوئی مینو لاوارث سمجھ کے نہ مردا آج میرا باپ بھی کوئی نہیں میرے آقا نے فرمایا آج اگر میری ماں آمینہ زندہ ہوندی تو میں کلہ نکران دے اندر بے کے نہ روندا جا کے ماں دی کوتی دے اندر را لیندا آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اسے واسطے میاں صاحب فرما دینے ماں مرے تے اے وہی ماں پہ مقدے تے ویر مرنا بیڑا ویلا اے باپ مرے تے محمد بادشاہ اے مک جاندہ جے میلا اے باپ مرے تے محمد بادشاہ اے مک جاندہ جے میلا تے میاں صاحب فرما دینے باغاں دے وچ باغاں دے وچ
اے ہریال توتا تے پھر ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالے پھر ربی اونا داوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جنہ باغاں دے مر جان مالی پھر ربی اونا داوالی میرے آقا نے فرمایا کہ اے چچا جان آج کاش میرا باپ عبداللہ زندہ ہوندہ نا کہ میں نے یتیم سمجھ کے نہ ماردہ اگر میرا باپ عبداللہ زندہ ہوندہ کوئی بے سہارا سمجھ کے میں نے نہ ماردہ آج میرا باپ زندہ ہوندہ نا تو کوئی میں نے لاوارث سمجھ کے نہ ماردہ آج کاش میری ماں آمنہ زندہ ہوندی نا تو میں کلہ نکران دے اندر بے کے نہ روندہ ماں دی گودی ویچی ہی جا کے رو لیندہ ماں دی گودی دے اندر ہی جا کے رو لیندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن گھر دے اندر تشریف لے کے آئے میرے آقا جدو تشریف لے کے آئے تھے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ نظر نہیں آ رہی ہیں نبی کریم علیہ السلام تلاش کر دیا نا ایک کمرے دے اندر گئے تھے ایک نکر دے اندر بے کے تھے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ رو رہی ہیں جدو نبی کریم علیہ السلام نے مانو روندیاں ویکھیا نا میرے آقا دوڑ کے تے قریب گئے تے قریب جا کے تے حضرت سیدہ آمینہ نو جبھا مار لیا جبھا مار کے تے عرض کدنے اماں میں تے جگ دیاں روندیاں ماما چپ کران آیا تے تو میں محمد دی ماں ہوں کہ پہ رونی ہے میں تے جگ دے ماں پہ چپ کران آیا میں تے جگ دیاں روندیاں نو چپ کران واسطے آیا کہ تو میں محمد دی ماں ہو کہ پہ رومیں عرض کی اماں دسو کی گل ہے تسی روندیاں کیوں ہو اتھواڑے اتھوں میرے کول ڈگ دے نہیں ویکھے جاندے اور معاشرے جے اگر نظر کریے جے اگر پچھلے حالات ویکھیے نا تے اے ماما نو عزت کنے آ کے دیتی ہے صرف میرے نبی نے ہی آ کے دیتی ہے اب باپ جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے جنہ دی کوئی عزت احترام نہیں سی کردہ میرے آقا نے ہی آ کے دے ماں باپ دا ادب دسے ہے جڑے یتیم جنہ نو لا وارسا سمجھ کے لوگ ظلم و ستم کر دے ہوندے سن تے انہ یتیمہ دا مقام بھی میرے آقا نے ہی آ کے دسے ہے میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ یتیم دے سار دے ہوتے ہاتھ پھیرے گا نا میرے آقا نے فرمایا جنہ بھی او دے ہاتھ دے تھلے بال آنگے تے انہ ہی رب گناہ معاف کرے گا انہ درجے رب بلند کر دے گا تے انہ رب نیکیاں ہی دے گا اور میرے آقا نے فرمایا کہ جیڑا یتیم دی پرورش کرے گا او دی خدمت کرے گا او دی دکھ سکھ دا آرام دا خیال رکھے گا میرے آقا نے فرمایا کل جدو قیامت دی ہاڑا ہوئے گا نا جیڑا یتیم دی پرورش تے خدمت کرے گا میں محمد عربی میرے آقا نے فرمایا میں خود فرمانا میرے آقا نے انج انگلیاں دا اشارہ کیتا انج انگلیاں دا اشارہ کر کے دوواں انہاں انگلیاں نو ملا کے دوواں انگلیاں نو ملا کے ایک شہادت والی تے ایک نال والی انگلیاں دوویں جدا نے انج جدا کر کے نہیں میرے آقا نے انج دوواں نو ملا کے فرمایا جڑا کسی یتیم دی پرورش کرے گا نا کل جدو قیامت دا دن ہوئے گا تے انج ہی میرے نال جنت دے اندر جاندہ ہوئے گا انج میرے نال جنت دے اندر جاندہ ہوئے گا جس نہ انگلیاں کٹھیاں نے انگلیاں ملیاں ہویاں نے تے میرے آقا نے فرمایا انج ہی میرے نال جنت دے اندر جاندہ ہوئے گا یتیمہ دا مقام بھی میرے آقا نے دسی ہے تے کائنات نو عزتہ ملیاں نے تے صرف محمد عربی دا صدقہ ہی ملیاں نے محمد عربی دا صدقہ ملیاں نے اسے واسے عاشق بول کے کہندے جے کملی والیا نا دو جے کملی والیا نا دو درداں دے مارے کی کر دے جے کملی والیا نا دو درداں دے مارے
دیو میرے نال جے کملی والیا نہ آندو درداں دے مارے کی کر دے پڑھ لاؤ گے بھی سارے اچھا بھی جیڑا پڑھنا چاہندے وہ ہاتھ کھڑا کر کے میں نو دسیاں کہ میں پڑھنا چاہنا تے پھر انج نہیں ایڈی اچھی پڑھو کہ ساڑی آواز جڑی آج مدینہ تک چلی جائے تے مدینہ طیبہ ساڑی ساریاں دی حاضری لگ جائے کیونکہ مدینہ طیبہ تے پھر ساڑی جان ہے نا عاشقان دی مدینہ طیبہ جان ہے اچھا بھی پڑھو گے نا ہوں سارے اس سے واتے سارے پلو جے کملی والیا نایاں دو درداں دے مارے کی کر دے ہاتھ رکھدا کان یتیماتے ہاتھ رکھدا کان